ان اللہ و ملائکتہ یصلون اہل السماوات والارض حتی النملۃ فی حجرها حتی النملۃ فی حجرها وحتی الحوت. میرے پیغمبر کی فرماندے نے اللہ اکبر اللہ، میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ دین دی دعوت دیندا ہے، لوگاں نو دین دی طرف بلاندا ہے، لوگاں نو دین دا سبق پڑھاندا ہے، او دے واسطے حتی النملۃ فی حجرها جڑیاں سوراخاں دے اندر چونٹیاں وڑیاں نے او بھی او دے واسطے دعا کر دیاں نے. حتی النملۃ فی حجرها اپنے بلاں دے اندر نکیاں نکیاں کیڑیاں او بلاں دے اندر بیٹھ کے او بندے سے دعا کر دیاں جی. تسی نا مدرسے دے بچے نو ایویں عام جا بچہ سمجھدے ہو، او اللہ دے بندے او سمندراں دے اندر جڑیاں مچھیاں نے او بھی نا سے دعاواں کر دیاں نے. یہ کدی سنیا کسی ایم پی ایس سے کسی نے دعا کیتی ہوئے؟ اینا کیڑیاں شیڑیاں نے کون دعا کرنی، ایک انہاں سے دعا کر دی آکے لگے پھر دینے. اور میرے محترم بھائیو انہاں بچیاں نو عام بچہ نہ سمجھیا کرو، انہاں مدرسے دیاں کاریاں نو عام نہ سمجھیا کرو. حتی النملۃ فی حجرها وحتی الحوت فی حجرها سمندراں دے اندر مچھیاں بھی انہاں سے دعاواں کر دیاں نے، اور نکیاں نکیاں کیڑیاں جڑیاں زمین تے لگیاں پھر دیاں نے اے بھی انہاں سے دعاواں کر دیاں نے. دوسرا بندہ ہو جڑا لوگاں نو خیر دی دعوت دیندا ہے، دین دی طرف بلاندا ہے. میرا تواڈے نال اتنا ہی تعلق ہے، اوے میرے یارو بیلیو رب دے قریب آ جاؤ. اے دنیا تے کسے نہیں جے رہنا، اے دنیا تو بڑے بڑے آئے بڑے بڑے چلے گئے. دنیا بے وفائیاں کر جاندی ہے، دنیا نے کدی کسے نہ وفا نہیں جے کیتی. اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا. انہاں نکیاں نکیاں مدرسے دیاں بچیاں دا بڑا مقام ہے، انہاں دی بڑی شان ہے.